اوہ پیش کر رہیا ہاں۔ برا ہوندا اے سواریاں دا حال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ بس وچ وڑ گیاں، روڈ اتے چڑھ گیاں، بس وچ وڑ گیاں، روڈ اتے چڑھ گیاں۔ ایہہ کھوتی ریڑھی نالوں بھیڑی چلے چال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ شیشے ٹٹے ہوئے پئیاں چڑھن سواریاں، اک دوجی اتے پئیاں چڑھن سواریاں۔ شیشے ٹٹے ہوئے پئیاں ٹھرن سواریاں، اک دوجی اتے پئیاں چڑھن سواریاں۔ او میرا سردی دے نال یارو ہویا برا حال، او میرا سردی دے نال یارو ہویا برا حال، انج کوئی نہیں کسے دے کدی نال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ صبح آن کے گڈی کھڑی ہوندی سی، آہندی ڈڈیالی توں سی۔ ایتھے آ کے ڈرائیور کھلو جاندا سی کہ مرد اندر کوئی نہیں وڑے گا، مرد چھت تے چڑھن گے تے بڑھیاں وچ وڑن گیاں۔ ایہہ میں شعر لکھیا اے کہ بڈھیاں دے نال بس وچ بھری جاوندے، بندیاں نوں ہین یارو چھت تے چڑھاوندے۔ بڈھیاں دے نال بس وچ بھری جاوندے، بندیاں نوں ہین یارو چھت تے چڑھاوندے۔ او کم میرا پھب جاوے، کوئی سیٹ لبھ جاوے۔ او کم میرا پھب جاوے، کوئی سیٹ لبھ جاوے۔ ہتھ بنھ کراں میں سوال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ تیجے دن پچھوں ایہہ کرایہ لے ودھاوندے۔ اس وقت تے دوانیاں چوانیاں چلدیاں سی۔ تیجے دن پچھوں ایہہ کرایہ نے ودھاوندے، ودھدی چوانی تے روپیہ لئی جاوندے۔ تیجے دن پچھوں ایہہ کرایہ نے ودھاوندے، ودھدی چوانی تے روپیہ لئی جاوندے۔ او ودھ لے لیا کرایہ، اینوں ترس نہیں آیا۔ او ودھ لے لیا کرایہ، اینوں ترس نہیں آیا۔ گلاں باتاں وچ مینوں گیا ٹال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ سکول ٹائم اتے بڑی پریشانی ہوندی اے، سکول ٹائم اتے بڑی پریشانی ہوندی اے، چھڈ کے سٹاپ بس اگے جا کھلوندی اے۔ سکول ٹائم اتے بڑی پریشانی ہوندی اے، چھڈ کے سٹاپ بس اگے جا کھلوندی اے۔ او بچہ اک وی نہ چڑھے، نال ساڈے نہ کوئی لڑے۔ او بچہ اک وی نہ چڑھے، نال ساڈے نہ کوئی لڑے۔ سٹوڈنٹاں دا نہیں کردے خیال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ ویکھیا جو سچ تہانوں زاہد سنایا اے، ٹٹے شیشے ویکھ کے ایہہ گیت بنایا اے۔ ویکھیا جو سچ تہانوں زاہد سنایا اے، ٹٹے شیشے ویکھ کے ایہہ گیت بنایا اے۔ ہوکے ہاواں بھردیاں، پالے وچ ٹھردیاں، ہوکے ہاواں بھردیاں، پالے وچ ٹھردیاں، لنگھ گیا اے 95 دا سال دوستو۔ برا ہوندا اے سواریاں دا حال دوستو، برا ہوندا اے سواریاں دا حال دوستو۔ ایس مہینے